السلام علیکم جی، کیا حال چال نیں ناظرین؟ امید اے کہ سب ٹھیک ہو۔ تے اسیں اج اپنے چینل چ بلایا اے ریاست بہاولپور دے مایہ ناز گلوکار، شاعر، جیہڑے کسے وی اپنا تعریف دے محتاج نہیں ہیگے، اور اوہناں نے انڈیا وچ جا کے وی اپنے فن دا مظاہرہ کیتا تے اوتھے جا کے وی اپنے ملک دا ناں روشن کیتا۔ اسیں دعوت دیندے آں اج اپنے چینل تے کہ اوہ آؤن تے آ کے اپنا کچھ کلام سناؤن۔ وقت دی کمی ہون دی وجہ نال بہت مشکل نال اسیں ایہناں کولوں چند لائناں سنان دی کوشش کیتی تے اوہناں نے تھوڑا جیہا ٹائم سانوں دتا۔ تے امید کردے آں کہ تہانوں اوہناں دا ایہہ ادا کیتا ہویا کلام ضرور پسند آئے گا۔ تے اگر تہانوں ایہہ کلام پسند آئے تے تساں کمنٹس باکس دے وچ اپنی رائے دا اظہار ضرور کرنا اور اس کلام نوں شیئر، سبسکرائب وی کرنا ساڈے چینل نوں۔ تے چلو جی، اسیں ہن لوک فنکار پردیسی نوں دعوت دیندے آں کہ اوہ سانوں کوئی نہ کچھ اپنا لکھیا ہویا کلام سناؤن۔ ہمیشہ ہر تھاں ملدا صاف جنہاں دیاں نیتاں۔ آہندا جے رب ملدا نہاتیاں دھوتیاں، ملدا ڈڈوآں مچھیاں نوں۔ جے رب ملدا وال ودھایاں، ملدا لیلیاں سسیاں نوں۔ جے رب ملدا جتیاں ستیاں، ملدا ویہڑکیاں کھسیاں نوں۔ جے رب ملدا وچ مسیتاں، ملدا ملاں مولوی نوں۔ آہندا بلھیا نہ رب ملدا نہاتیاں دھوتیاں، نہ ملدا وچ مسیتاں۔ رب بلھے شاہ ہر تھاں ملدا، پر صاف نہیں۔ ایہہ والی گل اصل آہ اے۔ ایہہ پنج ٹائم مسیتے جاندا مولوی۔ اوہ کنوں صاف ہووے، ولی ہو جائے۔ ایہہ وی داد ہی جاندا اے۔ مراثی جی۔ ہاں؟ مراثیاں دا پیر وارث شاہ لکھیا، ڈوم ڈانگری کدے نہیں دنا ہوندا، خوجا کھتری مڑے نہ کسر لاؤنوں۔ واہ واہ۔ ولی اللہ دا قول۔ ہاں۔ لکھیا ڈوم ڈانگری کدے نہیں دنا ہوندا، خوجا کھتری مڑے نہ کسر لاؤنوں۔ ایہہ عقلمند ہون تے جہازاں تے ہوٹے لین۔ پورا جان دے، پورا بتاؤ۔ ہاں؟ پورا بتاؤ۔ نہیں، نہیں۔ تے اک ہور ایڈ کر دیو وچ۔ اگے ایڈ والی گل اے، وارث شاہ لکھیا اے، جیٹھ مینہ مندا، سیال نوں وا مندی، کتک ماہ وچ منا ہنیریاں نی۔ واہ واہ۔ رونا وچ ویاہ دے، گاؤنا وچ سیاپے، 70 مجلساں کرن مدھیریاں نی۔ چغلی مرد دی ملاں دے نال کرنی، برے دناں دیاں ایہہ وی پھیریاں نی۔ رناں اٹھ کے برابری کرن مرداں، نہیں چنگیاں ایہہ دلگیریاں۔ واہ، کیا بات ہے۔